اللہ نے ارشاد فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ نے فرمایا منو اس امین شہر دی قسم ہے منو اس امین شہر دی ایدہ ترجمہ جو کرنا ہوا کملی والے دے راما تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاندہ گیا کملی والے دے راما تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاندہ گیا او دی عظمت نو بندے من نائی سی او دی عظمت نو بندے من نائی سی او تے پتھران تو کلوان بنا دا گیا